تو سائیں رنگلی بادشاہ دی آل اولاد روحانی اولاد پلائی مالک سب دانا مالک نزوت قبول فرما بالخصوص مالک سائیں محمد جوید انہاں دے لنگر ڈیوٹی حاضری مالک اپنی پاک باہر گار کے دن نزوت قبول فرما مالک سونے اپنے پاک حبیب دا صدقی جتنے دوست احباب آئے انہاں دے گھر نشاد تے آباد فرما سب دوں اپنے پاک حبیب دا صدقہ مدینے والے بادشاہ دا عشق نصیب فرما سائیں رنگ علی بادشاہ دا مالک روحانی فیض نصیب فرما مالک اس پرفتن دور دے اندر دنیا دیاں تکلیفاں مصیبتاں پریشانیاں انجیتیاں انہونیاں بلاواں تو مالکہ محفوظ فرما مالک جڑے بیمار نے انہاں سے تو تندرستی عطا فرما مالک اس پاک مہینے دا صدقہ اس پاک محفل دا صدقہ مالک جنہاں نے اولاد دیتی ہے انہاں نے اولادیاں خوشیاں نصیب فرما مالک جنہاں کول جھولیاں خالی نے جنہاں کول اولاد نہیں اپنے پاک حبیب دا صدقہ اس پاک محفل دا صدقہ مالک انہاں کو عطا نبات فرما مالک اس ڈیرے خانے نے اس نگری بھٹو کالونی جتنے بھی دوست احباب ہیں رات دے اس ٹائم جو سرکار دی محفل سنی سرکار دا ذکر سنیا جنہاں سرکار دے نام تے خان صاحب ہوراں دی خدمت کیتی مالک انہاں دے رزق عزت بختاں وچ مالک اضافہ فرمائے مالک سن سب نو مردی واری کلمہ نصیب فرمائی اے سنگ سلامت تا قیامت مردی واری سن سب نو کلمہ نصیب فرمائی لا الہ الا اللہ محمد رسول اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری یا ہادی نوشہ گنج بخش لجپال سائیں رنگا والا بادشاہ